گرامی توجہ دیا جائے نالے خطاب مصطفیٰ نالے دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور خطاب فرما رہے ہیں تو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جنہ دے والدین با ایمان دنیا تو چلے گئے نہیں او جمعے دے جمعے اپنے والدین دیاں قبراں تے جایا کرو با ایمان بے ایمانہ دی گالی نہیں کی دی با ایمان جنہ دے والدین با ایمان دنیا تے چلے گئے نہیں او جمعے دے جمعے والدین دیاں قبراں تے جایا کرو کہ قبراں تے جا کے قرآن پڑھو قرآن پڑھ کے دعائیں مغفرت کرو اللہ تعالیٰ تو آڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا۔ مسلم شریف کے اندر روایت موجود ہے